70 سال ہوئے تو حضور دے دین نہ کھڑا نہ ہو سکیا، یہ تو پتہ لگ جائے گا چلیا قبر جان تو بعد۔ ایویں تو کہتا قبر جانے یا نبی جانے؟ میرے آقا فرمان کے 70 سال تیرے کو ٹائم ہی کوئی نہیں سی میرے دین واسطے، میرے دشمنوں نال کھڑا ہوتا رہا۔ قبر انج نہیں جانے قبر جانے یا نبی جانے، قبرستان جانے یا نبی جانے، حضور دے دین دا کم کر، پھر قبر جانے یا نبی جانے، پھر حشر جانے یا نبی جانے۔ کب حضور دے دین میرے آقا نے پوچھ لیا قیامت نو، اقبال کلندر لاہوری کہندا لرزم ازدو شرم چو روز شمار، پرصدت آبروئے روزگار حرف حق حضرت ماں بردائی بس چرا پا دیگران سپردائی۔ اقبال کہندا جدو قیامت دا منظر میرے سامنے آندا تے میں انج کمدا، میں کہا اقبال کیوں کمنا؟ کہندا جی رسول اللہ نے مینوں بلا کے پوچھ لیا اقبال اور اس دین دی خاطر تے لوگ مینوں ہتھے پتھر مارے، اس دین دی خاطر تے میں خندق دی مٹی چائی، اور اس دین دی خاطر تے میں خود ستائی جنگاں وچ گیا، اس دین دی خاطر تے میرے نواسے دی گردناں کٹیاں گئیاں، اس دین دی خاطر تے میرے چاچے دا جگر تے کلیجہ کٹیا گیا، اس دین دی خاطر تے صدیق اکبر دے منہ تے جتیاں لگیاں، اس دین دی خاطر تے بلال نو کٹیا گیا، اس دین دی خاطر تے سمیہ دے ٹکڑے ہوئے، دس تو میرے دین دا کی کیتا؟ اقبال کہتا پھر میں کی جواب دیا رسول اللہ؟ کہتا میں تے شرم نہ مارے انج کمدا کہ حضور نے قیامت والے دن میرے کو پوچھ لیا، اسے کپڑے نہیں وٹ بھی میڑے نومن پیر صاحب دے تے علامہ صاحب دے 20 قسم دے جبے پا کے تقریراں کرنیاں ہو رہے تو برا بن عازب کہندے رأیت رسول اللہ یوم الخندق، میں خندق والے دن رسول اللہ نو ویکھیا ینقل التراب علی ظہرہ کہ حضور خندق دی مٹی اپنی پشت مبارک تے چک کے لے جا رہے سن۔ دس ہے مسلمانہ رسول اللہ اپنی پشت مبارک تے مٹی چک کے لے جا رہے سن، تے فرمایا برکت واسطے ایک ٹوکرا نہیں سٹیا، 2 ٹوکرے حضور نے نہیں سٹے، حتی وارت تراب بیاض بطن ہی، حضور اتنی باری جا کے مٹی سٹی کہ مٹی نے اتنی باری اٹھ کے گرد و غبار نے حضور دے جسم مبارک نو چمیا کہ یہاں تک کہ آپ کی جسم کی سفیدی گم ہو، اتنی باری حضور مٹی چک کے سٹی۔ وہ جڑے جانا دین واسطے کھڑے سن انہاں کتنی باری روکیا ہونا، حضور اسی جی حاضر ہاں، ساڈیاں گردناں جی حاضر ہاں، حضور اسی جی مٹی چکن وال سن۔ کان ابو بکر و عمر ینقلان التراب فی ثیابہما، ابو بکر و عمر بھی ٹوکرا نہ ملیا تے اپنی چادراں وچ مٹی چک کے لے جا رہے سن۔ دسو اسا دین دا کی کیتا؟ جتھے چار بے جان کہہ دے چھڈو جی دین تے کون چل سکدا۔